السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعني بما علمتني وينفعني وزدنا علما اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے اور اس دے بعد ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام ریت دے ذریعہ نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ آمنہ دے لال ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دی ذات گرامی تے ہون۔ عزیز دوستو، بزرگوں، بھائیوں، معزز اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ دی مقدس کتاب قرآن مجید دے وچوں جس آیت مقدسہ نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، آج دے مختصر خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن اس آیت دے تحت کچھ بیان کرن دا ارادہ رکھنا وا۔ اللہ رب العالمین کولو دعا ہے اللہ مینوں اور تہانوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ عزیز بھائیو، اے دنیا دی زندگی بہت ہی مختصر زندگی ہے، اور اللہ رب العالمین دی ذات نے مینوں تے تہانوں امتحان لین واسطے دنیا دے اتے بھیجیا ہے، اور اللہ رب العالمین نے ہر نعمت دے نال نوازیا ہے۔ اتنیاں اللہ نے نعمتاں ہر انسان نو عطا کیتیاں نے، اگر انسان گننا چاہے تو گن نہیں سکدا، اور اگر کسی ایک نعمت کی قیمت ادا کرنا چاہے تو ادا نہیں کر سکدا۔ یہ سب کچھ اللہ نے سانو نعمتاں عطا کیتیاں نے، اور اللہ نے سانو اس مقصد واسطے دنیا دے اتے بھیجیا ہے کہ اسی اپنے مالک نو راضی کر لئیے، اپنے خالق نو راضی کر لئیے، اور اپنے اللہ نو نیک اعمال کر کے اپنے اعمال دے مطابق خوش کر لئیے۔ مگر اسی اس دنیا تے آ کے اپنے مالک نو بھول گئے ہاں، اللہ تو بیگانے ہو گئے ہاں۔ اللہ دے رسول آقا دو جہاں پیغمبر زمان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
جنہ دی تابعداری دا سانو حکم ملیا ہے انہاں دیاں نافرمانیاں کر رہے ہیں اور دنیا دے اتے اس طرح دل لگا لیا ہے جس طرح اس دنیا دے اتے اسی ہمیشہ رہنا ہے، اور یقین بھی آندا ہے جدو میت نو کندھیاں تے اٹھا کے اسی قبرستان لے کے جانے ہاں، دفن کر کے آنے ہاں، بڑا یاد آندا ہے کہ موت سانو بھی آ جانی ہے، اساں بھی اس دنیا نو چھڑ جانا ہے، اپنے مالک نال ملاقات کرنی ہے، اور اتنا ہی قریب جتنا اسی موت نو وینے ہاں اتنا زیادہ چند لمحہ بعد پھر بھول جانے ہاں، اور موت تو اتنا دور ہو جانے ہاں، اپنے مالک تو اتنا دور ہو جانے ہاں، اور پھر انج محسوس کرنے ہاں جویں سانو موت آنی نہیں، اے تے لوگاں واسطے وے، اے تے بزرگاں واسطے وے، اے تے جنہ دے ایکسیڈنٹ ہون انہاں واسطے وے، میرے واسطے موت کدوں بنی ہے، مینوں کدوں موت آنی ہے۔ اے بھائی میں اے ہوئی بات آج یاد کروانا چاہنا اپنے آپ نو بھی تہانوں بھی، اس دنیا دے اتے اساں ہمیشہ نہیں دے رہنا، آئے روز میں تے دیکھ رہا ہاں، مینوں تے اے ایک ہفتے دے اندر اندر 2-4 ایسے جھٹکے لگے نے، میرے اپنے قریبی اس دنیا تو چلے گئے، اور مینوں بھی انج محسوس ہونے لگ پیا ہے جویں چند لمحہ واسطے میں بھی دنیا دے اتے موجود ہاں، اور میں اے ہوئی طرز اے ہوئی پیغام اج تہانوں بھی یاد کروانا چاہنا۔ اے بھائیو اس موت نو جنوں اسی بھول گئے ہیں نا، اینو ہر لمحے سانو یاد رکھنا چاہیے، جدو اس موت نو یاد رکھاں گے پھر ہر گناہ کو لو بچ جاواں گے، جدو اس موت نو یاد رکھاں گے پھر ہر ظلم کو لو بچ جاواں گے، جدو اس موت نو یاد رکھاں گے پھر اسی ہر زیادتی کو لو بچ جاواں گے، جدو اس موت نو یاد رکھاں گے بے انصافی کرن تو بچ جاواں گے، موت نو یاد رکھاں گے اپنے بھیناں بھائیاں دے حق کھان تو بچ جاواں گے، اس موت نو یاد رکھاں گے اس زبان تے نال جھوٹ بولن تو بچ جاواں گے۔ اللہ رب العالمین مینوں تے تانوں اے ہوئی سبق یاد کروا رہے نے۔ اللہ فرماندے نے اے سونیا انہاں لوگاں نو پیغام دے دیو۔ اللہ کس بات دا پیغام ہے؟ فرمایا کل نفس ذائقۃ الموت، موت ایک ایسا پیغام ہے، موت ایک ایسا جام ہے جڑا ہر کسے نو آنا ہے، چاہے کوئی غریب ہے تے انہوں بھی موت آنی ہے، کوئی امیر ہے تے انہوں بھی موت آنی ہے، کوئی گورا ہے تے انہوں بھی موت آنی ہے، کوئی سیاہ ہے تے انہوں بھی موت آنی ہے، موت دے کولوں کوئی نہیں بچ سکدا۔ عربی دا شاعر آندا ہے نا الموت قدح کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ موت ایک ایسا دروازہ ہے جے موت ایک ایسا جام ہے جڑا ہر جان نے پینا ہی پینا ہے، ہر کسے نے موت دے جام نو پینا ہے، تے قبر ایک ایسا دروازہ ہے جن دے وچوں ہر کسے نے گزرنا ہی گزرنا ہے، تے اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔
اللہ ذل جلال فرماتے ہیں قرآن ذرا ترجمہ سن لینا. اللہ فرماتے ہیں موت ہر زیرو نو آنی ہے, ہر جان نو موت آنی ہے. موت تے آنی ہے نا, اے تے یہودی بھی مندے نے موت آنی ہے, عیسائی بھی مندے نے موت آنی ہے, کافر بھی مندے نے موت آنی ہے, بتاں دے پجاری بھی مندے نے موت آنی ہے. کوئی بھی مکتبہ فکر دے نال تعلق رکھ جائے, ہر کوئی اس بات نو قبول کردا کہ موت آنی ہے. تے موت آن تو بعد جڑا دوسرا مرحلہ ہے انہوں کوئی ماندا ہے تے کوئی انکار کردا ہے. او مرحلہ کیڑا ہے؟ وَإِنَّمَا تُوَفَّوْنَا أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ. اللہ فرماتے ہیں موت تو بعد ایک وقت ایسا آئے گا انہاں مردیاں نو قبراں والیاں نو قبراں چوں اٹھا لیا جائے گا, انہاں دے اعمال پورے انہاں دے ہتھاں دے اندر دے دیتے جان گے. انہاں نے جو کمائیاں کیتیاں نے, کسے نے چنگیاں کمائیاں کیتیاں نے, انہاں دے ہتھاں دے اندر دے دیتے جان گیا. کسے نے مندے اعمال کمائے نے, ان دے کھبے ہاتھ دے اندر ان دا نام اعمال دے دیتا جائے گا. اللہ فرماتے نے فمن زحزحا عن النار, جڑا بندہ جہنم دے کولو بچا لیا گیا, جس بندے نو جہنم دے کولو آزادیاں مل گئیاں, جس بندے نو جہنم دے کولو چھٹکارے مل گئے, وہ ادخل الجنت, جنت دے داخلے مل گئے, فقد فاز, او بندہ کامیاب ہو گیا. اس بندے نو کامرانیاں مل گئیاں, اس بندے نو کامیابیاں مل گئیاں. آدھرا قرآن سن لے. اللہ جڑی دنیا ہے, اللہ جس دنیا دے اتے تو سانو بھیجے آئے, اللہ جس دنیا نال اسی بڑا پیار کرنے آ, اللہ جس دنیا نال سانو بڑیاں محبتاں نے, اللہ دنیا دے مالو متا دے نال سانو بڑا پیار ہے, اولاد دے نال بڑا پیار ہے, بیوی بچیاں دے نال بڑا پیار ہے. اللہ اے دنیا کی چیز ہے. اللہ فرماتے ہیں وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. اللہ فرماندے نے دنیا دھوکھے دا سادو سامان جے, اس دنیا دے ہوتے کسے بھی نہیں ہمیشہ رہنا, اس دنیا نے کسے نال بھی نہیں دے جانا. اے دنیا دے ہوتے جو مرضی بندہ کٹھا کر لوے, او دنیا دیاں دولتاں دنیا دے ہوتے رہ جانیاں نے. ویکھنا اللہ نے دنیا دا تذکرہ فرمایا ہے. اللہ فرماندے نے زُيِّنَ لِلنَّاسِ, قرآن سن لے قرآن, میں قرآن سنانا چاہنا وا, میں چاہنا وا اپنے عنوان دے اندر اس جمعہ خطبہ دے اندر زیادہ تو زیادہ قرآن سناوا. اللہ اکبر اللہ اللہ. اللہ فرماتے ہیں زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ والخیل المسومۃ والانعام والحرث ذالک متاع الحیات الدنیا واللہ عندہ حسن المآب. اللہ فرماندے نے تساں جس چیز نو پسند کیتا ہے او چیز میں تواڈے واسطے زینت بنا دیتی ہے, حسن بنا دیتا ہے. اللہ اساں کس چیز نو پسند کیتا ہے. اللہ دے قرآن دا تیسرا پارہ ہے سورۃ آل عمران ہے. سورۃ آل عمران دا دوسرا رکوع ذرا غور کرنا, آپ ہی گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لوی. اللہ فرماتے نے زُيِّنَ لِلنَّاسِ
للناس حب الشہوات. اللہ فرماتے نے اے انسان جس چیز نو تو پسند کیتا جن دے نال تو پیار کیتا او چیز میں تیری واسطے زینت بنا دیتی ہے. اللہ سا کنا چیزاں نو پسند کیتا ہے. اللہ فرماتے نے من النساء تسا بیویاں نو پسند کیتا عورتاں نو پسند کیتا میں تہاڈیاں بیویاں عورتاں تہاڈیاں زینتاں بنا دتیاں. والبنین تسا اپنی اولاداں نو پسند کیتا میں تہاڈیاں اولاداں وی تہاڈے واسطے زینت بنا دتیاں. والقناطیر المقنطرتی اللہ فرماندے نے ڈھیراں دے ڈھیر خزانے تسا او پسند کیتے میں او خزانے بھی تہاڈی زینت بنا کے تانوں عطا کر دیتے نے. والقناطیر المقنطرتی من الذهب والفضة اللہ فرماندے نے سونے تے چاندی نال تسا پیار کیتا میں سونا اور چاندی بھی تہاڈی زینت بنا کے تانوں عطا کر دیتے نے. اللہ فرماندے نے والحرث تسا زمین نو پسند کیتا کھیتی باڑی نو پسند کیتا چپایا نو پسند کیتا. اللہ فرماندے نے میں ساریاں چیزاں تہاڈے واسطے زینت بنا دتیاں نے حسن بنا کے تانوں عطا کر دتیاں نے. اے مالکا تیرے بندے سوال کردے نے اللہ جو کچھ تو سانو دیتا ہے کیا یہ سارا کچھ ساڈے نال ہمیشہ ہمیشہ رہنا ہے کیا یہ ساڈے نال ہی جانا ہے. اللہ فرماندے نے ذالکا متاع الحیات الدنیا اللہ فرماندے نے جو کچھ بھی میں دیتا ہے دنیا دا بالکل تھوڑا فائدہ ہے دنیا دا بالکل تھوڑا فائدہ ہے. اے دنیا دا مال جے دنیا دے اتے رہ جانا ہے. اللہ سونیا انہاں بندیاں دے نال کی جانا ہے اللہ انہاں نو کس چیز دی لوڑ ہے. اللہ فرماندے نے المال والبنون اللہ دے قرآن دا 15واں پارا سورۃ الکہف اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا. اللہ فرماندے نے اے مال اے اولاد جن دے نال ہر بندے نو بڑی محبت ہے ہر بندے نو بڑا پیار ہے پاویں کوئی غریب تو غریب ہے نا اولاد انہوں بھی بڑی میٹھی لگتی ہے اولاد انہوں بھی بڑی پیاری ہے تے امیر ہے اولاد انہوں بھی بڑی پیاری ہے کوٹھیاں دے اندر زندگی گزاردا ہے بڑے وڈے وڈے بنگلیاں دے اندر زندگی گزاردا ہے اولاد انہوں بھی بڑی پیاری ہے تے باہر ککھاں دیاں کلیاں دے اندر زندگی گزارن والے اولاد انہوں بھی بڑی پیاری ہے. اللہ فرماندے نے المال والبنون اے تہاڈا مال تہاڈی اولاد زینت الحیات الدنیا اے دنیا دا حسن نے دنیا دی زینت نے. اللہ سونیا اے مال بھی دنیا دی زینت ہے اولاد بھی دنیا دی زینت ہے. اللہ انسان نو فائدے مند کیڑی چیز ہے اللہ فرماندے نے والباقیات الصالحات انسان جڑے نیک عمل کرے گا نماز پڑھے گا قرآن دی تلاوت کرے گا حج کرے گا عمرہ کرے گا اللہ دے رستے دے اندر خرچ کرے گا اللہ دا ذکر کرے گا کوئی بھی نیک عمل کرے گا اللہ فرماندے نے اے نیکیاں انسان دے نال جان گیا اے انسان واسطے باقی رہن گیا. خیر عند ربک ثوابا وخیر عملا میں
میں تیرے دل دی ترجمانی کر دواں پنجابی دے اندر انہاں آیات دا ترجمہ کر دواں پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو صدا نہیں ہو ایتھے رہنا سوچ کسے بات نو ویکھ لے قارون پار سر اتے چا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائے ہوئی ویلا ستیاں ویا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کلیا سی رب تینو مینو نیکیاں کمان نو کلیا سی رب تینو مینو نیکیاں کمان نو تو ایتھے رج بیٹھا کھان تے ہنڈان نو ویکھ لے راجے رانے چھڈی جاندے جہان نو ویکھ لے راجے رانے چھڈی جاندے جہان نو نبی سلیمان حکم جناں تے چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا میرا ویر ذرا غور کریا کرنا بات سمجھان واسطے کا اشارہ کردا جاواں اس دنیا دے اتے ایک ایسا بادشاہ ہے جندے تو پہلے بھی انج دی بادشاہی کسے نے کیتی اندے تو بعد بھی بڑے بڑے بادشاہ تے اوندے رہن گے مگر اندے جیسی بادشاہی اللہ نے نہ کسے نو دیتی ہے نہ قیامت تک دینی ہے او بادشاہی کیسی بادشاہی ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام نو اللہ نے ایسی بادشاہی دیتی ہے انہاں دے تابع اللہ نے ہوا نو کر دیتا ہے ہوا انہاں دا تخت اتنا وڈا تخت انہاں دے حکم تے اڑا کے جتھے حکم کر دینے لے جاندی ہے اللہ نے انہاں دے تابع جن کر دیتے نے اللہ نے انہاں دے تابع پرندے کر دیتے نے اللہ نے ہر چیز اپنے نبی سلیمان دے تابع کر دیتی ہے اور سلیمان نبی ایسی بادشاہی کر دے پہنے انسان تے انسان نے جانوراں تے بھی بادشاہی جنہ دے اتے بھی بادشاہی پرندیاں دے اتے بھی بادشاہی سلیمان نبی اللہ دے حکم دے نال ہوا بھی انہاں دے تابع وے ایسی بادشاہی اللہ نے عطا کیتی ہے رب نے قرآن دے اندر مثالاں دتیاں نے انہاں دی بادشاہی دے تذکرے اللہ نے قرآن دے اندر کیتے نے اللہ دے نبی سلیمان علیہ السلام کسے سفر تے جاندے اگر انہاں نو پانی دی ضرورت ہوندی ہد ہد پرندے نو بلاندے ہد ہد پرندے نو کہندے ذرا مینوں دس ایتھے کنا کو گہرائی دے اندر پانی ہے تے ہد ہد پرندہ کہہ دیندا زمین دے اتے بہ کے دس دیندا اللہ نے علم دیتا سی نا ہد ہد نو بھی اللہ نے طاقتاں دتیاں سندیا اے سمجھا اس مالک نے دتیاں سندیا ہد ہد پرندہ کہہ دیندا اللہ دے نبی جی اے جس جگہ تے میں بیٹھا ہاں ایتھے 10 فٹ تھلے پانی ہے یا 20 فٹ تھلے پانی ہے یا 50 ہاتھ تھلے پانی ہے
اللہ دے نبی سلیمان جنہاں نو حکم کر دے او کنواں کھود دیندے پانی مل جاندا اوتھے ضرورت پوری ہو جاندی اللہ دے نبی سلیمان نو ضرورت پئی تے اللہ دے نبی سلیمان نے آواز دیتی وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ اللہ دے نبی فرماندے نے کی گل ہے مینوں ہدہد نظر نہیں آ رہا ہدہد پرندہ میرے تخت تو غائب ہے نظر نہیں آ رہا پرندیاں نے دسیا اللہ دے نبی جی ہدہد تے دس کے کوئی نہیں گیا پتہ نہیں کتھے غائب ہو گیا اللہ دے نبی سلیمان علیہ السلام فرماندے نے بغیر اطلاع دے گیا ہے اگر واپس آیا ان دے کول کوئی عذر معقول نہ ہویا میں انہوں سزا دواں گا سخت تو سخت یا انہوں ذبح کر دواں گا غصے دے اندر آ کے بات کہہ دیتی تھوڑی دیر گزری ہدہد پرندہ آیا آ کے تخت دے اتنے بیٹھ گیا ان دے نال دے پرندے انہوں اشارے کرن لگ پے اج تیری خیر نہیں ہدہد کہن لگا کی گل ہے فرمایا سلیمان نبی نے تینوں تلاش کیتا ہے تو ملیا نہیں انہاں تیرے متعلق کہہ دیتا ہے یا انہوں سخت سزا دواں گا یا انہوں ذبح کر دواں گا اگر معقول عذر نہ ہویا تے ہدہد آندا ہے اگر یہ گل انہاں کیتی نا معقول عذر نہ ہویا تے پھر میں بچا بچایا کیونکہ میرے کول معقول گل ہے اللہ دے نبی دے پیش ہوئے اللہ دے نبی سلیمان علیہ السلام پوچھتے نے ہدہد کتھے غائب ہویا سیں فرمایا اللہ دے نبی جی ایک ایسی خبر لے کے آیا ہاں جندہ تانوں پتہ ہی کوئی نہیں ہن اسی کی آنے ہیں بھی کندھا پیچھے بزرگ دس دیندے نے فلانے بزرگ فلانے پیر صاحب دس دیندے نے فلانے شہر چکی ہو رہا ہے تے ہدہد کڈا سیانا ہے اللہ نے کتنا اس نو دنا بنایا ہے چھوٹا جا پرندہ چھوٹے جا سر والا وہ کہہ رہے اللہ دے نبی جی ایک ایسی خبر لے کے آیا جندہ تانوں پتہ ہی کوئی نہیں اللہ دے نبی فرماندے نے کیسی خبر لے کے آیا حیران ہو کے پوچھیا کہندا اللہ دے نبی جی میں اڑدا اڑدا سیر کردا سبا علاقے دے اندر گیا ساں سبا ملک دے اندر گیا ساں اوتھے ایک عجیب ہی سلسلہ ویکھیا ہے کہ بندیاں دے اوتے عورت حکمرانی کر رہی ہے آج ساڈے اوتے بھی کر رہی ہے نا ہدہد پرندے نے تعجب کیتا کہ اللہ دے نبی جی بندیاں دے اوتے عورت حکمران ہے بادشاہ ہے عجیب گل لگی فرمایا ایک اس تو بھی وڈی گل ویکھ کے آیا اللہ دے نبی فرماندے نے کیڑی آندا ہے او اللہ نو چھڈ کے سورج دی پوجا کر دے حیرانگی والی بات ہے پیدا مالک نے کیتا ہے عبادت سورج دی کر دے نے تے ہدہد آندا ہے اے اللہ دے نبی جی اس عورت دا تخت بھی بڑا سونا ہے بڑا وڈا ہے تے نال ہی آندا ہے اللہ دا تخت جڑا ہے وہ سب تو سونا ہے اللہ دا عرش ہے سب تو سونا ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے نا ایک خط دیتا ہے تصدیق کرن واسطے بھی اے ہدہد سچ بولدا ہے کہ جھوٹ بولدا ہے اللہ دے نبی نے ایک خط لکھا انہو من سلیمان وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ اللہ دے نبی خط لے کے اس ہدہد پرندے نو دے دندے نے اے لے جا او سبا علاقے دے اندر اس ملکہ بادشاہ دے کول میرا خط دے آ اے ہدہد پرندہ اپنی چونج دے اندر خط پا لیندا ہے سبا علاقے دے اندر پہنچ جاندا ہے او عورت اپنے بالا خانیاں دے اندر ستی ہوئی ہے دروازے لاک نے دروازے بند نے انہیں روشن دان رکھ
رکھے ہوئے نے صبح سورج طلوع ہوندا ہے تے سورج دیاں کرناں اندے محل دے اندر پیندیاں نے اے سورج دے سامنے سجدے پہ جاندی ہے پھر اس طرح درمیان دے اندر سوراخ رکھے نے جدوں بالکل سر تے آندا ہے سورج ادوں وی کرناں سامنے پیندیاں نے اے پھر سجدے اندر پہ جاندی ہے جدوں سورج غروب ہوندا ہے اس پاسے نے سوراخ رکھے ہوئے نے ادھروں سورج دیاں کرناں اندر آندیاں نے اے سورج دے سامنے پھر سجدہ کر دیے تے اے ہدہد پرندے نے ویکھیا دروازے بند نے لاک نے عورت اندر ستی ہوئی ہے انہیں روشن دان دی طرف اندر داخل ہو جاندا ہے ملکہ بلقیس دی چھاتی دے اتے اے او خاتو چٹھی لیا کے رکھ دیندا ہے نالے سلیمان نبی دا حکم سی علیحدہ بہ کے لوگ کے انہاں دیاں گلاں وی سننیاں نے او کی پیغام دیندے نے اے ہدہد پرندہ سائڈ تے لک کے بہ جاندا ہے اے ملکہ بلقیس جدوں اٹھ دیے انہیں جدوں ویکھیا خاتن دے چھاتی تے پیا دروازے ویندی لاک نے تالے لگے ہوئے نے اے جلدی نال دروازے کھول دیے اپنے وزیراں تے مشیراں نو بلاندی ہے میں اختصار نال گل سنانا چاہنا ایک بہت بڑی دلیل دی طرف جانا چاہنا وا اے جلدی دے نال اپنے وزیراں مشیراں نو بلاندی ہے انہاں نو جمع کر لیندی ہے تے خط کھول دیے تے خط کھول کے آندی ہے اے میرے وزیرو میرے کول ایک ایسی کتاب آئی ہے ایک ایسی چٹھی آئی ہے جڑے اندے اتے جملے لکھے ہوئے نے آج تو پہلے میں کدے سنے نہیں کدے دیکھے نہیں دے وہ آندے نے سانو سناتے سائی اے آندی ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ دے قرآن دا 19 پارا سورت النمل اللہ فرماتے نے سلیمان نبی نے جڑا خط لکھ کے بھیجا ہے اے اپنے وزیراں مشیراں نو پڑھ کے سناندی ہے تے اُتے لکھا ہے اے ملکہ بلقیس مسلمان ہو جا میری تابعدار ہو کے اللہ دی فرما بردار ہو کے میرے سامنے آ جا اگر نہیں آئے گی میں تیرے نال جنگ کراں گا لڑائی کراں گا تے اے ملکہ بلقیس اپنے وزیراں نو آندی ہے مینوں دسو ہن کی کرنا چاہیدا ہے اندے وزیراں دے نے بی بی ڈرنا ساڈے کول بڑی فوج ہے بڑی طاقت ہے اے عورت بڑی سمجھدار ہے آندی ہے نانا جیڑا بندہ دروازے لاک ہون تے میرے کول اپنا پیغام گھل سکدا ہے آپ دی چٹھی بھیج سکدا ہے او پتہ نہیں کڈا کو طاقتور ہوئے گا او ضرور سانو ایتھے آ کے دلیل کر دوے گا رسوا کر دوے گا ساڈا نام و نشان مٹا دوے گا لہذا میں پہلے انہوں ازماواں گی انہیں تحفے طائف بھیجے سلیمان نبی نے واپس بھیج دیتے فرمایا اللہ نے مینوں تیرے تو بہت زیادہ نوازیا ہویا ہے انہاں دولتاں دی انہاں تحفیاں دی مینوں کوئی لوڑ نہیں جڑی میں گل کیتی ہے فرما بردار ہو کے میرے کول آ جا وگرنہ میں جنگ کراں گا میں تانوں رسوا کر دواں گا اے ارادہ کر لیندی ہے کہ میں اللہ دے نبی کول جا کے ہوندی فرما بردار بن جاواں مسلمان ہو جاواں اے ٹرن لگی اللہ دے نبی سلیمان نو اطلاعاں مل جاندیاں نے بھی اوتھوں نکلن لگی ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام فرماندے نے کون ہے جنہاں نو مخاطب کیتا کون ہے اس عورت دے آن تو پہلے اوندا تخت میرے کو لے آوے ایک جن آندا مینوں دوپہر تک ٹائم دے دیو دوسرا آندا مینوں شام تک ٹائم دے دیو تیسرا آندا مینوں 3 گھنٹے تک ٹائم دے دیو اللہ دے نبی فرماندے نے نہیں اتنا ٹائم نہیں جلدی تو جلدی آنا چاہیے اللہ دے نبی سلیمان دے صحابیاں دے وچوں انساناں دے وچوں دیکھ لے کیسے کیسے انسان اس دنیا دے اتوں گزر گئے نے انہاں انساناں دے وچوں آپ دے صحابیاں دے وچوں ایک صحابی کھڑا ہوندا ہے آندا اللہ دے نبی جی تسی انج نظر اٹھاؤ دور تک نظر لے جاؤ پھر واپس اپنے قدماں دے اندر لے آؤ تواڈے قدماں دے وچ نظر بعد وچ آئے گی اوندا تخت پہلو آ جائے گا
تے جدوں نبی سلیمان نے انج نظر اٹھائی، دور تک نظر ماری تے واپس نظر آن تو پہلے تخت اکھاں دے سامنے آ گیا، ملکہ بلقیس دا تخت سامنے آ گیا۔ او بندہ، او صحابی اللہ دے نبی دا، مفسرین لکھ دے نے انہوں اللہ دے اسماں دا ایک ایسا اسم یاد سی، ایسا نام یاد سی، ایسا رب دا پیارا نام یاد سی جڑا اللہ نو بڑا ہی پیارا سی۔ انہیں اپنے مالک نو اس نام نال پکاریا، اللہ نے اس پکارن دی وجہ تو تخت ایک پل دے اندر اوتھے پہنچا دیتا۔ تے سلیمان نبی نے اے نہیں کیا اے میرے صحابی دی کرامت ہے، اے میرے صحابی دی اے ان دی کرم نوازی ہے۔ اللہ دے نبی سلیمان فرماندے نے ہاذا من فضل ربی، اے میرے اللہ دا فضل ہے جس مالک نے اتھو اٹھا کے ایک لمحے دے اندر تخت تھے لے آندا ہے۔ اللہ اکبر، اللہ، اتنی بڑی حکومت کرنے والے نبی، اتنے زیادہ حکومت کرنے والے نبی، ہواواں انہاں دے تابع، پرندے انہاں دے تابع، ہر چیز انہاں دے تابع وے۔ اللہ دے نبی سلیمان نے جنہاں نو حکم دے دیتا ہے مسجد اقصی تیار کرو، بیت المقدس مسجد اقصی تیار ہون لگ پئی، اجے مکمل نہیں ہوئی۔ اللہ دے نبی سلیمان نے ایک شیشے دا محل بنایا ہے، ان دے اندر بیٹھے ہوئے نے تے آسمان تو پیغام آ جاندا ہے، او پیغام جڑا مینوں تے تینوں بھی آن والا ہے، چاہے ہنے آ جائے چاہے تھوڑے لمحیاں بعد آ جائے۔ کل نفس ذائقۃ الموت، موت والا پیغام، موت والا سنیا، اللہ دا پیغام آ گیا، جبرائیل علیہ السلام آ گیا، اسرائیل آ گیا، سونیا نبیا اجازت دیو تہاڈی روح کڈن آیا۔ فرمایا میں مر گیا تے جنہاں نو پتہ چل گیا تے نس جان گے، مسجد نہیں بننی، ہن میں کی کراں؟ اللہ نے جیل دے اندر آئیڈیا دیتا، فرماندے نے اے اسرائیل میں دیوار نال ٹیک لگانا، ادھروں اپنا آسا اپنے سینے نہ رکھ کے ٹیک لگا لینا وا، آہستہ جہی میری روح کڈ لئی، جنہاں نو پتہ نہ لگے اے مسجد بناندے رہ، اگر انہاں نو پتہ لگ گیا سلیمان نبی دنیا تو ٹر گیا ہے تے اے نس جان گے، سرکشیاں کر جان گے، اللہ دے گھر دی تعمیر باقی رہ جائے گی۔ تے اللہ دے نبی ٹیک لگا لیندے نے دیوار نال، سوٹے نال ٹیک لگا لئی تے انج فرشتے نے روح کر لئی ہے۔ نبی سلیمان دا جسم کھلوتا ہے، جن کم کر دے رہے مسجد بنا دے رہے، جدو مسجد تعمیر ہو گئی کم مکمل ہو گیا، اللہ نے کیڑے نو حکم دیتا او لکڑی نو کھان لگ پیا، تے جدو لکڑی کمزور ہو گئی لکڑی ٹوٹ جاندی ہے، اللہ دے نبی دا جسم زمین دے اتے ڈگ جاندا ہے، تے جنہاں نو پتہ لگدا ہے تے جنہاں دے نے ہائے افسوس سانو تے پتہ ہی نہیں لگا نبی سلیمان دنیا تے کدو ٹر گیا ہے، اگر سانو پتہ چل جاندا تے اسی اس دنیا تو اسی نس جاندے، مسجد دی تعمیر نہ کر دے، سرکش ہو جاندے۔ اللہ اکبر، اللہ اللہ، اے میرا ویر دسنا چاہنا وا موت کو لوگ کوئی نہیں بچ سکدا، موت تے اس نبی نو بھی آ گئی جن نے ہر چیز تے حکم چلایا ہے، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔
کلیا سی رب تینو مینو نیکیاں کمان نو کلیا سی رب تینو مینو نیکیاں کمان نو تو ایتھے آ کے رج بیٹھا کھان تے ہنڈان نو ویکھ لے اوے راجے رانے چھڈی جاندے جہان نو نبی سلیمان حکم جناں تے چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا ٹہنی تے نہ رہنی صدا پھلاں دی بہار ہوئے الیاس کلونی والے گنی ٹاؤن والے دوستو ٹہنی تے نہ رہنی صدا پھلاں دی بہار ہوئے صدا نہیں ہو اے محفلاں تے صدا نہیں ہو یار ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے ایس نجم بھی گناہگار ہوئے جڑا تینو آ کے ایک گل سنا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائے ہوئی ویلا ستیا ویا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا آخری گل کر کے میں آخری بات ختم کر دینا وا میرے تے تیرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے موت تے ہر بندے نو آنی ہے پر موت دے اندر بھی فرق ہے کسے بندے نو نیکی کر دیا موت آ گئی کسے بندے نو گناہ کر دیا پہ موت آ گئی کسے بندے نو اللہ دیاں فرما برداریاں کر دیا پہ موت آ گئی کسے بندے نو نماز پڑھ دیا پہ موت آ گئی موت دے اندر بھی فرق ہے اللہ کو دعا کریا کر اللہ اپنا فرما بردار بنا کے موت عطا کرے نا ایک وہ بھی خوش نصیب آدمی ہوئے گا جدو موت دا ٹائم آئے گا اللہ دا فرشتہ آ کے کہے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی موت دا ٹائم جدو آ گیا نا تے فرشتہ کہے گا اے پاک روح تیرے رب دا حکم آ گیا میں تینو لین آیا وا جدو کسے بندے نو کوئی سنیا ملے نا کسے ایم پی اے دا ایم این اے دا کسے سردار دا تینو بلاندا پیا او آندا مینو اے تے دس او مینو کس وجہ تو بلاندا پیا میرے تے ناراض تے نہیں میری کوئی شکایت تے نہیں آئی میرے نال کوئی گلا شکوا تے نہیں میرے تے راضی تے ہے وے او بندہ پوچھدا ہے تے اے بندہ جندی فرشتہ روح کڈن واسطے آیا ہے تے اے بھی آندا میرے رب دے بارے دس میرا اللہ میرے تے راضی ہے کہ نہیں تے اے فرشتہ آندا اے بندے تیرا مالک تیرے تے راضی ہے تو اندے تے راضی ہو جا ارجعی الی ربک راضیۃ مرضیہ تیرا مالک تیرے تے راضی ہے تیرا مالک تیرے تے خوش اللہ مینو تے تانوں بھی موت آئے تے اس حال دے اندر آئے اللہ دی طرفوں پیغام ملے تیرا مالک تیرے تے راضی ہے تیرا خالق تیرے تے راضی ہے فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ ذوالجلال دی جنت وچ داخل ہونے والے لوگاں جو شامل ہو جا اللہ ذوالجلال دے پسندیدہ بندیاں میں شامل ہونے والے لوگاں وچ ہو جا اے دوستو میرے بھائیو اس دنیا دے اوتے کسے انسان نے بھی ہمیشہ نہیں رہنا موت تے ہر بندے نو آنی ہے مگر دعا کریا کر اللہ موت دے وے تو نیکی کر دیا پہ موت عطا کرے اللہ ساڈے تے راضی ہوئے اس حال دے اندر موت آئے آخری نماز ساڈی
زندگی دی اسی جماعت دے نال عطا کیتی ہوئے تے اس حال دے اندر اللہ سانو موت عطا کرے، اللہ ساڈے تے راضی ہو جائے، اسی اپنے رب تے راضی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔